اس تو پہلے دی گل سنا رہے ہیں ایک زیوراں دی گڈ آئی سجاد دے ہتھاں تے سجاد دے گڈھے ماواں نوں زیور پوا جڑا بندہ نہیں رو سکیا یا بندہ امیر ہے یا علی دی دھی دی غربت تک نہیں گئی سجاد روندا کھڑے بی بی دی روندا کیوں ہے میں جو تیرے نال سجاد دے اماں کن پواواں کوئی اکبر دی ماں ہے کوئی اصغر دی ماں ہے بی بی دی سلار میں زیور میں پویسا اور شاہ سید علی میں نوازی دی قسم ہے کیڑا اوکھا ٹے بھائی سب تو پہلے علی دی دھی اکبر دی ماں دے ہاتھ چھڑیاں بھائیا پھر قاسم دی ماں دے ہاتھ چھڑیاں بھائیا چلا جائے وہ بندہ جڑا رو نہیں سکدا ساریاں نو زیور پوائے اس ویلے سجاد موت منگی ہے جدو علی دی دھی آدھی انہاں نو میں پوائے مینوں تو پوا سجادہ دے اماں شلم میں مر جا اللہ حوصلہ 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 زیور پوائے نوکر بابا زیور پوائے میں نے ویکھو گے زیور پوائے سجادہ دے اماں دھی علی دی دے ہتھاں جو زیور ایتھے آئی ملکہ زنجبار سامنے نا سجاد او دے حصے دے بھی میں پوا شابہ شابہ جنہوں سمجھے یہ دے حصے دے بھی میں پوا میں پڑھ لیا تو سن لیا یہ دے حصے دے بھی میں پوا فوراں علی دی دھی کی میں نہ سلام کریے فوراں علی دی دھی آئی نا سجاد یہ میری بھی ماں ہے شاباش شاباش نہ پوا میں فضا سین اتھو زیور پوائے بابا ٹر پئی ہر اٹھ دے کولوں گزری ہولے ہولے سین فرمایا ہولے ٹرے آئے تو اڈی کانٹے علی دیاں دھیاں بڑھ ایمنہ سلام کریے ملکہ زنجبار رو میں نہیں پڑھنا دربار کدے پھر آیا تو میں تن دربار فضا سین دا حال سنے سا ٹر پیا قافلہ فضا سین نال سارے راہ علی دی دھی نو تسلیاں دین دی گئی علی دی دھی میں جو تیرے نال علی دی دھی میں جو تیرے نال علی دی دھی تو نہ گھبرا میں جو تیرے نال میں صرف تیرا ساہ کڑھان واسطے جو ملا روکے ہے آ گئی علی دی دھی شام دے بہروں تینبیر میں ادا میں پتھر نوے جملہ سناوانا تو یقیناً پتھر اچھو پانی آ جاوے تیزادار بیٹھن تیسرے دیاڑے علی دی دھی نو حکم ملیا پیدل ٹر دیا وے اس بندے تو حیران ہو گیا جنہوں سمجھ آئی تو ظاہر ہے گی علی دی دھی نو حکم ملیا جنہے ہاتھ ماتم دی لگی ہے میں نوازی دی قسم بھی دی سجاد میں دائیاں نال مسلح دیاں دیا سجاد میں ٹر سکی ہے اتو امام دی گل تری ہے حقل مار کدنا بابا توڑی بھیڑ نہیں ٹر دی لفظ بھیڑ آئے حسین سے سر پرواز کی دی ہے شبیر نوروں دوے کہ بی بی دی نا ٹر سک دی پار ٹر دی نا دل کو چنتا لائے بی بی دی آج سمجھ گیا کیوں پیو آیا تھا سکھ آلیا ٹرا ندائے سر تے ماتم دا پرسا جے لیا بی بی دی نارو میں ٹرنے سوریا ہر بندے دا سر تے ماتم آوے علی دی دی دا پہلا قدم بازار چایا ہلکے دے ماتمی نال میری گل ہے کمینہ شبارہ دے پتھر مارو